اور سیدنا علی المرتضیٰ شیر خدا آپ نے متعلق فرمایا کہ مسلم اول شہ مردان علی، عشق را سرمایہ ایمان علی، مرسل حق کرت نامشبوط راب، حق ید اللہ خواندہ در الکتاب۔ زیر باش اینجا شکوائے خیبر است، دستے او آنجا قسیم کوثر است، ذاتے او دروازہ شہر علوم، زیر فرمانش حجاز و چین و روم۔ فرمایا کہ سیدنا علی المرتضیٰ شیر خداؤں نے کہ جنہوں کو حضور علیہ السلام نے ابو تراب دا لقب عطا فرمایا ہے، اور اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے وچ آپ نو ید اللہ دا لقب عطا فرمایا ہے، اور فرمایا کہ آپ او نے جڑے علم دے شہر دا دروازہ نے، اور فرمایا